گل بڑی پیاری جے آندے نے ما کان لنا ان نشرک باللہ من شیء ذالک من فضل اللہ علینا وعلی الناس ولکن اکثر الناس لا یشکرون۔ یہ اللہ دا فضل ہے جدے تے رب چاہے اپنا فضل کر دے تے نال ہونا خواب دی تعبیر دسن تو پہلو نا پیغمبر دا ایک خاصہ ہوندا ہے کہ نبی دا قدم جدو میدان خطابت چاہوندا ہے تے او دا پہلا آواز اللہ دی یکتائی تے خدا دی تنہائی ہویا کردا ہے۔ کوئی نبی ایسا نہیں جن نے اللہ دی اکائی یکتائی احدیت سمدیت دا ڈنکا نہیں بجایا، خواہ مکے دی جیل شیبے بھی طالب ہوئے، خواہ کسے قوم دا جرنیل ہوئے، پاوے نمرود دی عدالت ہوئے، فرعون دی عدالت ہوئے۔ نبی یوسف فرمان لگے انہاں نو ہونا میرے کو مطلب ہے، انہاں نو لالچ کی تما کی اپنی خواباں دا تعبیر پوچھن واسطے تے پتہ کی آندے نے خواب دی تعبیر میں بعد چ دساں گا۔ یا صاحب السجن ارباب متفرقون، ہائے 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 توجہ ہے جے نا سارے دی میرے وال ویکھیا کرو نیوی نہ پا کے پیا کرو۔ آندے میں یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار۔ باقی گل میں بات کرانگا تعبیر بات دساں گا، مینوں ایک گل تے دسو میرے جیل دے ساتھیو قیدیو، ایک رب بہتر ہے کہ یا زیادہ رب بہتر نے؟ یہ کنہ کو پوچھ دینے پہ بولو دے صحیح۔ قیدیاں نو آندے نے مینوں ایک گل دسو، ایک رب بہتر ہے، ارباب رب دی جمع یا زیادہ رب بہتر نے؟ تے رب دا مانا پالن والا ہے، رب دا مانا دیکھو نا نبی یوسف دی ذہنیت اور میرے نبی یوسف دی فتانیت دیکھو کتنی۔ لفظ اللہ اللہ دا حقیقی نام ہے، او نہیں آندا کیونکہ اللہ دی کائنات تسنیہ تے جمع ہے ہی کوئی نہیں، یہ اللہ دا ذاتی نام، ذاتی نام دی تسنیہ جمع ہے۔ جس طرح قرآن چاہیا نا قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ یہ تھے کیا ارباب متفرقون، رب نو آندے نے جڑا پالن والا ہے، پوری کائنات نو رزق دین والا ہے، سارے جہاناں نو پالے پیا کلا، واہ میرے مولا واہ میرے اللہ، سارے جہاناں نو پالے پیا کلا، واہ میرے مولا واہ میرے اللہ۔ ڈڈو کمے مچھیاں تیریاں نے فوجاں، پانی دے اندر کرن پیاں موجاں، نظراں تو اولے سمندراں دا تھلا، واہ میرے مولا واہ میرے۔ پوری کائنات نو پال دے تے کون؟ فرمایا مینو ایک گل دسو اگے، ما تعبدون من دونہ الا اسماء سمیتموها انتم وآباؤکم ما انزل اللہ بها من سلطان ان الحکم الا للہ امرا اللہ تعبدوا الا ایاہ ذالک الدین القیم ولکن اکثر الناس لا یعلمون۔ اللہ اللہ ترجمہ سن لو، فرمایا تسی رب تو علاوہ جنہاں دی پوجا کر دے ہو، جیل
تے جیل چ اللہ دی اکائی تے تنہائی دا ڈنکا وج رہا تے جڑے معاہد ہوندے نے اصولیاں تے بھی توحید بیان کرن تو باز نہیں آتے وہ بول دے نہیں سولیاں تے بھی کھنجراں دیاں نوکاں تے بھی ہاتھ کڑیاں پہن کے جیلاں چ جا کے بھی کہندے نے اللہ اے سر تن نالوں جدا ہو سکتا ہے پر تیرے آستانے تو علاوہ کسی غیر دے در تے جھک نہیں سکتا. یہ اللہ والے اللہ واہ میرے یوسف اللہ تیری قبر تے کروڑا رحمت نازل آندے نا رب دے نام نو چھڈ کے اے جڑے جگہ جگہ تے تساں اپنے بت بنائے نے نا ساڈے پاکستان چ نہیں کوئی علی حجویری دا مرید ہے کوئی بلے شاہ دا مرید ہے ایک تھا خیر نہیں پئی تے دوجے تھا ٹر جاندے نے دوجے تھا نہیں پئی تے تیسرے تھا ٹر جاندے نے انہاں درباراں تے مزاراں دے اوتے نہ کسے دی عزت محفوظ ہے تے نہ کسے دا مال محفوظ ہے. علی حجویری دے دربار تے اگلے دن ایک رپورٹ شائع ہوئی ہے کہ اتنے نوجوان بچیاں نو عورتاں نو تھلے تہ خانے چ کھڑیا جاندا ہے کھانا کھڑان دے انہاں نو کوئی بہوشی دی چیز کھوائی جاندی ہے بے ہوش کر کے کار چ پا کے لے جاندے بلکہ ایک عورت نے اگلے دن فیس بک دے اوتے بیان دیتا ہے کہ بچپن دے اندر مینوں اتھوں اٹھایا گیا ہے مینوں نہیں پتا میرے ماں باپ کتھے نے اگر وہ سن دے نے پے تے اللہ دا واسطہ جے میں فلانی جگہ تے مینوں لے جاؤ. انہاں درباراں تے مزاراں دے اوتے نہ کسے دی عزت محفوظ ہے اور دنیا دے سارے نشئی درباراں دے مجاور بلکہ اکاڑے دے اندر تے پیچھے جے اس طرح ہویا ہے بھائی مرزا نو پتہ ہے اوتھے بڑا معروف ایک دربار سڑک باندھی سی پئی قبر کھولی گئی تے وچوں کتا نکلے 8 نمبر چونگی اکاڑے شہر چوں کتا نکلے میں کیا واہ انسانا پوجن تے آئے نہ آئے تے رب نو نہ پوجے یہ پوجن تے آئے تے کتے نب کے پوجی جائے تیری کیا بات. اللہ اللہ تیرا لاکھ واری شکر ہے اللہ ساڈی جبین نیاز نو غیراں دے در تو بچایا. اہل حدیثو بریلوی بھائیو دیوبندی بھائیو سارے سن لو خدا دی قسم کھا کے کہنا کائنات دے خزانے ایک پاسے اللہ دی توحید دا خزانہ ایک پاسے دنیا دے خزانے مل کے اللہ دی توحید دے خزانے دا مقابلہ نہیں کر سکتے. خدا دی قسم قیامت نو آواں اللہ دا دربار لگیا ہویا کہاں گے اللہ گناہگار بڑے لیکن اپنے دامن کی گناہ ضرور لے کے آیا لیکن تیری ذات نہ شرک لے کے آیا نہ تیرے نبی دی سنت بدعت دی ملاوٹ لے کے آیا گناہگار بڑے لیکن کوئی اہل حدیث کسے قبر دا مجاور نظر نہیں آئے بولو کسے قبر دا مجاور نظر نہیں آئے ہے جی وہابی پکیاں قبرہ نہیں بنا وہابی تختیاں نہیں لا میں کہا جاؤ احسان لائی ظہیر دا روحانی فرزند اعلان کر اور اس جمعے دے اندر ویڈیو بن رہی ہے نیٹ تے چلنی پوری کائنات دے اندر چیلنج کر رہا پوری دنیا دے آل ملک دے بریلوی علماء احادیث دے ذخیرے جو ایک حدیث لیاؤ کہ قبر دی پکی بنان دی ایک حدیث صرف ایک حدیث لیاؤ کل ہاتو برہانکم ان کنتم صادقین ایک حدیث لیاؤ رب کبریا دی قسم کھا کے کہنا سارے اہل حدیث مل کے تھوڑیاں ساریاں قبراں پکیاں بنا دے آؤ صرف ایک حدیث لیاؤ میرے پیغمبر دی پیاری بیوی سیدہ طاہرہ مطہرہ زاہدہ حضرت اماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی او خدیجہ جنہوں نبی فوت ہون تو بعد نہیں جدو آقا بیٹھ دے خدیجہ خدیجہ ہائے پہلی بیوی تو بعد جب بندہ جنیاں مرضی شادیاں کر لے پہلی بیوی نہیں بولتی
یہ نقطے دی بات دس رہا کیونکہ پیغمبر 13 کرن تو بعد بھی ختیجہ نہیں بولا. اما عائشہ فرماندیاں نے منو نبی دی کسے زندہ بیوی تے نہ رشک نہیں آیا جنہ فوت شدہ ختیجہ الکبریٰ تھے. آقا جدوں بیٹھتے ختیجہ ختیجہ سے. اما عائشہ ایک دن بولتی ہے فرمایا آقا بستر عائشہ دا حجرہ عائشہ دا کار میرا تذکرہ ختیجہ دا. آقا دی آنکھاں چو آنسو آ گئے. فرمایا عائشہ پورا مکہ میری تردید کر رہا سی کلی ختیجہ میری تصدیق کر رہی. اودوں منوں مکہ کسے نہیں ہلیا جدوں ختیجہ الکبریٰ نے. ہائے ہائے. اور جدو بندے دے عروج ہوئے عزت ہوئے ادو سارے ہی منتے ادو سارے چودھری آندے. لیکن مزہ تے تاں ہے جدو کوئی ساتھی نہ ہوئے ادو مکے چ منن والی ایک ختیجہ سی دوجا میرا صدیق سی رضی اللہ تعالی. آقا فرمایا کر دے سن صدیق دے مال نے اس وقت فائدہ دیتا ہے جدو کوئی مالدار موجود نہیں. آقا فرماندے نے عائشہ میں بازار چ نکلدا اللہ دی توحید دا نعرہ بلند کر لوگ منو روڑے مار دے زخمانہ چور ہوندا کاروال ہوندا میری جوتی خون نہ فل ہوندی میری ختیجہ اپنے سر دی چادر نو جلا کے سوا زخمہ چ رکھ دیا تے نال کہندیاں کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق. آقا تسی صلہ رحمی کرنے والے غریباں نو کما کے کھوان والے مہمان نوازی کرنے والے لوکاں دا بوجھ چکن والے اللہ کدی ایسے بندیاں نو ضائع نہیں کرتا. آقا فرماتے ہیں عائشہ پھر میں دلیر ہو جائے. وہ بندہ پریشان ہوئے بیوی کمر تے ہاتھ پھیر دے نا بندہ دلیر ہو جائے. ہائے ہائے یہ دنیا دا بڑا عظیم ساتھ ہے پر ہوئے بیوی کوئی کھوتی نہ پلے پہلے ہوئے بیوی. آقا فرماندے نے میں دلیر ہوں پھر مکے دے بازار چ نکل فرمایا قولوا لا الہ الا اللہ پھر مار پئی پھر کربلا. ہائے او ختیجہ تے او ختیجہ جدو آقا دا نکاح ہویا تے اما عائشہ دے خیمے دیا رسیاں بھی سونے دیا سی مال بڑا. آقا فرماندے نے ختیجہ تیرا میرا نبھا ہی ہوئے تو مال نہ پیار کرنی ہے میں مال غریباں تے خرچ کرنا ہے تو لڑے گی. تے اما ختیجہ نے کی فرمایا سونیا جس دن پیغام نکاح بھیجیا سی اپنا مال تے اپنی جان تھوڑے نامے لا کے بھیجیا. ہائے ہائے او اما ختیجہ فوت ہوئی نے نبی نے او دی بھی قبر پکی بنائی ہے کہ نہیں کوئی حدیث ہے تو لے آؤ تے صحیح. میرے پیغمبر دی زندگی سے 3 بیٹیاں فوت ہوئی 4 بیٹے فوت ہوئے. نبی نے اگر کوئی پکی قبر بنائی ہے لے آؤ. اور نبی دی قبر پاک مدینے چ موجود ہے کہ نہیں. آقا دے جان تو بعد ابو بکر دی خلافت آئی. کوئی دنیا دی حدیث لے آؤ کوئی صحابی نبی دی قبر تے مجاور بن کے بیٹھا یا نبی دی قبر پکی ہوئے کوئی ایک حدیث لے آؤ. وہ تے انہاں دوالے ہون 4 دیواری کر کے اس واسطے کہ یہودی پہنچ گئے آپ دی قبر تک آپ دا جستے اقدس نو کڈن واسطے پھر دوالے انہاں دیواراں پکیاں کیتیاں. برحال میرے بھائیو احادیث دے ذخیرے چ کوئی پکی قبر موجود نہیں. فرماندے نے وآباؤکم ما انزل اللہ بہا من سلطان. اللہ دی طرفوں بڑیاں دلیلاں نے اللہ دی طرفوں نازل کردہ دلیل ہے تے نال ہی میرے قیدی ساتھیوں سن لو ان الحکم الا للہ. حکم چلے گا بادشاہی چلے گی تے کدی اللہ دی مصر دے بادشاہ دی نہیں زلیخا دی نہیں اللہ دا حکم چلے گا. فرمایا ولیکن اکثر الناس لا یعلمون. اکثر لوگ جڑے نے وہ اللہ دی بادشاہی تے اللہ دی اکائی نو جان دے ہی نہیں. انشاءاللہ
اگلا جمعہ اتھوں ہی شروع کریں گے کہ اونا قیدیاں نو پھر خواباں دی تعبیر دسی، اگوں پھر بادشاہ نو خواب آیا، یہ ساری انشاءاللہ وضاحت ہوئے گی۔ وآخر دعوانا رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عبادہ المرسلین اللهم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد